آسماں بولا تاروں سے مزین ہے میرا سینہ، آسماں بولا تاروں سے مزین ہے میرا سینہ، زمین بولی اتنا فخر نہ کر مجھ پہ ہے مکہ مدینہ۔ جو مدینہ سے پیار کرتے ہیں بلند آواز سے کہیں سبحان اللہ۔ اے مدینہ او نہیں جڑا لوکی کہندے نے آ مدینہ، جا مدینہ، جلدی بار آ مدینہ، تیز آیا مدینہ، اے او مدینہ نہیں، اے مدینہ او اے جتھے نبی دا ویڑا اے، اے مدینہ او اے جتھے نبی دا ویڑا اے، اے مدینہ او اے جتھے عائشہ دا حجرا اے، اے مدینہ او اے جتھے زینب دا حجرا اے، اے مدینہ او اے جتھے زینب دا حجرا اے، اے مدینہ او اے جتھے صحابہ دا ایمان اے، اے مدینہ او اے جتھے صحابہ دا جذبات اے، اے مدینہ او اے جتھے صحابہ دی للکار اے، اے مدینہ او اے جتھے صحابہ دا ایمان اے، اے مدینہ او اے جتھے آقا دا سینہ اے، اے مدینہ او اے جتھے آقا دا پسینہ اے، اے مدینہ او اے جتھے جنت دا ٹکڑا اے، اے مدینہ او اے جتھے بلال دی اذان اے، اے مدینہ او اے جتھے رحمت دی برسات اے، اے مدینہ او اے جتھے صدیق دی صداقت اے، اے مدینہ اوئے جتھے عمر دی عدالت اے، اے مدینہ اوئے جتھے عثمان دی سخاوت اے، اے مدینہ اوئے جتھے علی دی عدالت اے، اے مدینہ اوئے جتھے علی دی بہادری اے، اے مدینہ اوئے جتھے علی دی شجاعت اے، اے مدینہ اوئے جتھے زہرا دا بابا اے، اے مدینہ اوئے جتھے حسن دا نانا اے، اے مدینہ اوئے جتھے حسین دا نانا اے، اے مدینہ اوئے جتھے اماماں دا امام امام الانبیاء اے۔ حضرات ایسے واسطے کہنے ہاں مدینے دے نال پیار کرنے ہاں، پاکستان چ رہن نو دل نہیں کردا، چلو لوکو مدینے دی جانب جانے ہاں۔ حضرات پاکستان میں رہ کر کیا کریں گے، مدینہ میں جا کر ڈیرا کریں گے، پاکستان میں رہ کر کیا کریں گے، مدینہ میں جا کر ڈیرا کریں گے، وہاں جا کر صبح کے وقت روزے پاک پر درود و سلام پڑھا کریں گے، درود و سلام پڑھا کریں گے۔ چلو ساتھیو، چلو ساتھیو، اوڑ والو، گجر کلونی والو، چلو ساتھیو باغ یثرب کی جانب، چلو ساتھیو باغ یثرب کی جانب، وہاں جا کر بسیرا کریں گے، تصور سے نقشہ کھینچ کر کے، تصور سے نقشہ کھینچ کر کے اسے شیشہ دل میں دیکھا کریں گے، مبشر ربانی اب ہر پروگرام میں نعت محمد سنایا کریں گے۔ ماشاءاللہ آپ کی بھرپور توجہ میں ہمارے علاقہ کی رونق، ہمارے علاقے کی پہچان، شہر اسلام، شہر انقلاب، شہر توحید و رسالت، پیغام ٹی وی کے شاعر، ہمارے اس علاقہ کی پہچان ہے۔ چند دن پہلے حادثہ ہوا، اس کے بعد آج پہلی بار کلام سنانے کے لیے ایک ماہ گزر چکا ہے، کلام سنانے کے لیے آپ کے پاس آئے ہیں پہلی بار، ان کا بازو ابھی فریکچر ہے، پیر والے دن آپریشن ہونا ہے۔ تمام ساتھیوں نے ان کا استقبال کرتے ہوئے رب العالمین کے توحید کا بھی اعلان کرنا ہے، آتشی لاتے ہیں آپ کی بھرپور توجہ میں، شہر اسلام، شہر انقلاب، شہر توحید و رسالت، آواز میں چاشنی، لہجے میں رانائی، تشویلاتے ہیں جناب شہر اسلام عبدالعظیم ربانی صاحب۔ تمام بھائی ہاتھ بلند کر کر سینے کا زور لگا کر رب العالمین کی توحید کو بیان کرنا ہے، استقبال کرنا ہے، نعرے تکبیر، نعرے تکبیر، شہر اسلام کا استقبال کیجیے، نعرے تکبیر، جناب شہر اسلام عبدالعظیم ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جتنا مجمع ہے ابھی آواز نہیں، میں نے شاید آپ سے سلام کیا ہے، سلام لینا سنت اور جواب دینا فرض ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، جزاکم اللہ خیر۔ اللہ کی رحمت کے ساتھ، ماں باپ کی دعاؤں کے ساتھ، استادوں کی دعاؤں کے ساتھ، علماء کرام کی دعاؤں کے ساتھ، اللہ تعالیٰ نے ایک مرتبہ پھر زندگی دی۔
نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی نعت انشاءاللہ آپ کے سامنے پیش کروں گا. جیسا کہ مبشر ندیم ربانی صاحب نے آپ کو اطلاع دے دی, سب دوستوں سے, بھائیوں سے, بہنوں سے دعاؤں کی درخواست ہے. اللہ تعالیٰ سب بیماروں کو صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرمائے. مجھ سے قبل خطاب فرمائیں گے انشاءاللہ فوراً حضرت مولانا قاری بلال عبد صاحب حافظہ اللہ تعالیٰ متان اللہ کو بطول حیاتی. بڑی محبت اور توجہ کے ساتھ سماعت فرمائیے گا. نیا نعتیہ کلام لے کر آیا ہوں. بڑی محبت اور توجہ کے ساتھ سماعت فرمائیے گا. اگر جملہ اچھا لگے محبت سے بلند آواز سے سبحان اللہ کہیے گا. یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے, میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نامہ اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا. اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے. اگر بیدار ہے تو اپنا دایاں ہاتھ اٹھا کر کہیں اللہ اکبر. ایمانداری دے نال تہاڈی آواز کم تو کم چونگی عمر سد سٹاپ تک جانی چاہیے تاکہ پتہ چلے توحید و سنت دے پروانے بیٹھے نے اللہ اکبر. آئیے انشاءاللہ العزیز, باقی مجھے انشاءاللہ آپ کے سبحان اللہ سے پتہ چلے گا کس کے سینے میں کالی کملی والے کا پیار ہے. بڑی محبت اور توجہ کے ساتھ سماعت فرمائیے گا. جس رستے چو سنت دی خوشبو آوے, جس رستے چو سنت دی خوشبو آوے, اس رستے تے چلنا چاہیدا ہے. جس رستے چو سنت دی خوشبو آوے, اس رستے تے چلنا چاہیدا ہے. جیڑا سونے نبی دی توہین کرے, جیڑا سونے نبی دی توہین کرے, اونوں سولی تے ٹنگنا چاہیدا ہے. توجہ توجہ. جیڑا سونے نبی دی توہین کرے, اونوں سولی تے ٹنگنا چاہیدا ہے. پاویں روسے دی دنیا روس جاوے, پاویں روسے دی دنیا روس جاوے, کلے اللہ تو منگنا چاہیدا ہے. پاویں روس دی دنیا روس جاوے, کلے اللہ تو منگنا چاہیدا ہے. پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پڑھدا جاواں, جنوں سرکار نال پیار ہے, جنوں سرکار دی نعت نال پیار ہے. اللہ دی قسم مینوں خوش کرن واسطے سبحان اللہ نہیں کہنا, قاری بلال عابد صاحب نوں خوش کرن واسطے سبحان اللہ نہیں کہنا. گجر کلونی دے رہن والے کتاب سنت دیا پروانیا, جنوں سرکار نال پیار ہے, سرکار دی نعت نال پیار ہے, ایمانداری دے نال سینے دا زور لا کے گج وج کے سبحان اللہ کی دے جانا. زمین سونی زمن سونا ہے, زمین سونی زمن سونا ہے, سب تو مدینے دا چن سونا ہے. ہلے آواز نہیں آئی, جنوں سرکار نال پیار ہے او سبحان اللہ کہے, باقیوں نو کچھ نہیں کہندا. اور اللہ دی قسم دشمن نے تے سبحان اللہ کہنا ہی کوئی نہیں, تے جنوں سرکار نال پیار ہے, جنوں آقا دی نعت نال پیار ہے, اونوں چپ کر کے بہنا ہی کوئی نہیں, پتہ لگے گا. بڑی محبت دے نال, بڑی توجہ دے نال, زمین سونی زمن سونا ہے, سب تو مدینے دا چن سونا ہے. زمین سونی زمن سونا ہے, سب تو مدینے دا چن سونا ہے. قدرت دا ویکھو شاکار آیا, اے نبیاں دا بن کے سر
دار آیا قدرت دا ویکھو شاکار آیا اے نبیاں دا بن کے سردار آیا ہوروں ملائک وی کہندے نے اے ہو ہوروں ملائک وی کہندے نے اے ہو خدا دا اے کتنا سجن سونا اے ہوروں نعرہ تکبیر سیرۃ النبی کانفرنس شہر اسلام عبدالعظیم ربانی صاحب تمام بھائی قاری صاحب سے تعاون بھی کریں کیونکہ قاری صاحب کا پیر والے دن آپریشن بھی ہے اللہ تعالیٰ قاری صاحب کی حفاظت فرمائے تمام بھائی جتنا ہو سکے تعاون فرمائے اللہ آپ کے کاروبار میں آپ کے مال میں برکت عطا فرمائے اٹھئے اٹھئے رب العالمین کے لیے جو رب العالمین کے پیارے پیغمبر سے پیار کرتا ہے ان کی نعت سے پیار کرتا ہے ان کے شہر اسلام سے پیار کرتا ہے تو اپنے مال کے ذریعے تعاون فرمائے تاکہ رب العالمین کے حق میں اس بات کا اعلان ہو سکے کہ کالی کملی سے پیار کرنے والے ہیں کالی کملی کی نعت سے پیار کرنے والے ہیں کالی کملی کے شہر اسلام سے پیار کرنے والے ہیں اللہ تعالیٰ آپ کے مال کو قبول فرمائے اور آپ کے مال میں برکت عطا فرمائے شہر اسلام عبدالعظیم ربانی صاحب زمین سونی اے زمن سونا اے سب تو مدینے دا چن سونا اے زمین سونی اے زمن سونا اے سب تو مدینے دا چن سونا اے زمین سونی اے زمن سونا اے سب تو مدینے دا چن سونا اے قدرت دا ویکھو اے شاکار آیا اے نبیاں دا بن کے سردار آیا ہوروں ملائک وی کہندے نے اے ہو ہوروں ملائک وی کہندے نے اے ہو خدا دا اے کتنا سجن سونا اے ہوروں ملائک وی کہندے نے اے ہو خدا دا اے کتنا سجن سونا اے زمین سونی اے زمن سونا نعرہ تکبیر نعرہ دونوں ہاتھ بلند کر کے جواب دو نعرہ تکبیر اللہ اکبر مسلک حق علی حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ شار اسلام عبدالعظیم ربانی صاحب حضرت مولانا قاری بلال آباد اور راجپوت صاحب ہوروں ملائک وی کہندے نے اے ہو خدا دا اے کتنا سجن سونا اے زمین سونی اے زمن سونا اے سب تو مدینے دا چن سونا اے بڑا قیمتی جملہ پیش کر رہا وا اگر بیداروں ایڈوانس کہہ دو سبحان اللہ سجا ہاتھ چوکے کمو سبحان اللہ زمین سونی اے زمن سونا اے سب تو مدینے دا چن سونا اے واللیل زلفاں تے رخ وضو آئے اے سارا زمانہ اینا تو فدا ہے اے سارا زمانہ اینا تو فدا ہے دندانو ویکھو دندانو ویکھو یاسین مبارک توجہ توجہ دندانو ویکھو یاسین مبارک میرے مصطفیٰ دا بدن سونا اے
दंदानु वेखो यासीन मुबारक मेरे मुस्तफा दा बदन सोनाए जमीन सोनी है जमन सोनाए सब तो मदीने दा चन सोनाए सजदे ने आका नु प्यारा नगीना प्यारा है आका ते प्यारा मदीना जिनू मदीने नाल प्यारे मक्के नाल प्यारे गज के कहो सुभान अल्लाह सजदे ने आका नु प्यारा मदीना प्यारा है आका ते प्यारा मदीना जिथे रहमता ने सदा लाए डेरे जिथे रहमता ने सदा लाए डेरे मेरे मुस्तफा दा वतन सोनाए जिथे रहमता ने सदा लाए डेरे मेरे मुस्तफा दा वतन सोनाए जमीन सोनी है जमन सोनाए सब तो मदीने दा चन सोनाए सब तो मदीने दा चन सोनाए दोस्त हम आपकी ख्वाहिश के मुताबिक शान हुसैन बयान करांगा शान हसन हुसैन कौन कहता है कि अहले हदीस हसन हुसैन की शान बयान नहीं करते बड़ी मुहब्बत और तवज्जो दे नाल आज इंशाल्लाह गुजर कलोनी अंदर भुलेखा कढ के जाना है कौन कहता है कि अहले हदीस हसन हुसैन की शान बयान नहीं करते बड़ी मुहब्बत और तवज्जो दे नाल अली दा प्यारा एते फातिमा दा चैने अली दा प्यारा एते फातिमा दा चैने वेड़े वेच नाने नाले खेड़ दा हुसैने जिनू हसनो हुसैन नल प्यारे ओ सुभान अल्लाह कवे बाकियां नू कुछ नहीं कहंदा बड़ी मुहब्बत दे नाल बड़ी तवज्जो दे नाल अली दा प्यारा एते फातिमा दा चैने वेड़े वेच नाने नाले खेड़ दा हुसैने वेड़े विच नाने नाले खेडदा हुसैने वेड़े विच नाने नाले खेडदा हुसैने हुसैन पैदा होए जगरा खुशियां मनाइयां ने गड़ियां चावा दियां रब ने बखाइयां ने गड़ियां चावा दियां रब ने बखाइयां ने ਵੇੜੇ ਵਿੱਚ ਵੀਰ ਨੂੰ ਵੇੜੇ ਵਿੱਚ ਵੀਰ ਨੂੰ ਖੱਡਾਂਦੇ ਇੱਕ ਪੈਨੇ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨੇ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨੇ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨੇ ਬੜਾ ਕੀਮਤੀ ਜੁਮਲਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਬਿਦਾਰੋਂ ਐਡਵਾਂਸ ਕਹਿ ਦੋ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ फिर कह दू सुबहान अल्लाह गुस्सा ते नहीं कीता फिर कह दू सुबहान अल्लाह हुसैन मेरी अखियां दी ठंड नाल चैने मैं हुसैन विचों मेरे चो हुसैने मैं हुसैन विचों मेरे चो हुसैने रब दी सो मेरे नबी रब दी सो मेरे नबी दाए कहने वेड़े विच नाने नाले खेडदा हुसैने वेड़े विच नाने नाले खेडदा हुसैने बड़ी मुहब्बत दे नाल दो सब हाफ्ते ख्वाहिश पूरी करदा जावा बड़ी मुहब्बत दे नाल अल्लाह ने अपने महबूब नू की शाना दे छड़िया ने बड़ी तवज्जो दे नाल तौहीद होगी मेरी तौहीद होगी मेरी रिसालत होगी तेरी तौहीद
ہوگی تو ہوگی میری، رسالت ہوگی تیری، یہ خلقت ہوگی میری، حکومت ہوگی تیری، جبریل ہوگا میرا وہ خادم ہوگا تیرا، جبریل ہوگا میرا وہ خادم ہوگا تیرا، یہ عیسیٰ ہوگا میرا وہ امتی ہوگا تیرا، قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری، عقیدے ہوں گے میرے قصیدے ہوں گے تیرے، عقیدے ہوں گے میرے قصیدے ہوں گے تیرے، یہ تارے ہوں گے میرے چمک ہوگی تیری، یہ پھول ہوں گے میرے مہک ہوگی تیری، یہ چاند ہوگا میرا دمک ہوگی تیری، یہ بلبل ہوگا میرا ترانہ ہوگا تیرا، یہ بلبل ہوگا میرا ترانہ ہوگا تیرا، عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا، حلیمہ ہوگی میری وہ دائی ہوگی تیری، حلیمہ ہوگی میری وہ دائی ہوگی تیری، وہ زہرا ہوگی میری وہ بیٹی ہوگی تیری، یہ آمینہ ہوگی میری وہ اماں ہوگی تیری، یہ عائشہ ہوگی میری وہ زوجہ ہوگی تیری، حسن ہوگا میرا نواسا ہوگا تیرا، حسن ہوگا میرا نواسا ہوگا تیرا، حسین ہوگا میرا نواسا ہوگا تیرا، بلال ہوگا میرا دیوانہ ہوگا تیرا، صدیق ہوگا میرا وہ یار غار تیرا، عمر ہوگا میرا امراد ہوگی تیری، عمر ہوگا میرا عدالت ہوگی تیری، علی ہوگا میرا تلوار ہوگی تیری، علی ہوگا میرا شجاعت ہوگی تیری، اور انتہائی توجہ طرف جملہ پیش کر رہا وا، جنوں جنوں آقا دی نات نال پیار ہے، نبی پاک دے جان سارا نال پیار ہے، خدا را میرا جملہ سن کے ضائع نہیں کرنا، تڑپ کے سبحان اللہ کہہ دینا، ابو ذر میرا غلام ہوگا تیرا، عثمان ہوگا میرا داماد ہوگا تیرا، وہ حمزہ ہوگا میرا وہ چچا ہوگا تیرا، اے میرے محبوب پیغمبر قیامت کی صبح تک، قیامت کی صبح تک یہ بندے ہوں گے میرے دیوانے ہوں گے تیرے۔ جاندیا جاندیا دو اشعار تے میرا سلام، کیوں جی دل کردا نا مرن تو بعد اللہ سانو سارے نو جنت الفردوس اندر اللہ مقام عطا فرمائے، سجا چکا میں زیارت کراں، سارے چوکلو ابا کہنا دھرنے چ جانا، کیوں حاجی عبد الرزاق صاحب ابا کہنا دھرنے چ جانا، جانا نا انشاءاللہ، انشاءاللہ تواڈی سبحان اللہ تو پتہ چلے گا، بڑی محبت اور توجہ کے نال کہ جنت چ جنت چ جنت چ او جنت چ سونے دے مکان ہون گے، جدا دل کرتا ہے وہ بولے دوجا تکلیف نہ کرے، بڑی محبت دے نال بڑی توجہ دے نال تہاڈا ساؤنڈ اج کھسی ہے، بڑی توجہ دے نال کہ جنت چ وہ جنت چ سونے دے مکان ہون گے، جنت چ سونے دے مکان ہون گے، وہ جنت چ سونے دے مکان ہون گے، وہ نالے اوتھے نبی سلطان ہون گے، وہ نالے اوتھے نبی سلطان ہون گے، صدیق جے سونے دی شان ہون گے، صدیق جے سونے دی شان ہون گے، وہ عمر نالے حیدر عثمان ہون گے، عمر نالے حیدر عثمان ہون گے، حبشی بلال سلمان ہون گے، حبشی بلال سلمان ہون گے، انیک نیک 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 انیک نیک سارے انسان ہون گے، نیک نیک سارے انسان ہون گے، وہ یاد جن کی تائے قرآن ہون گے، وہ یاد جن کی تائے قرآن ہون گے، انشاءاللہ انشاءاللہ ثم انشاءاللہ، تے جڑا میں اگے جملہ پیش کرنا لگا اپنے علماء کرام دی موجودگی اندر جملہ پیش کرن لگا، جنوں جنوں مسلک اہل حدیث دے نال، شہداء اہل حدیث دے نال پکا تے سچا پیار ہے، تڑپ کے سبحان اللہ کہہ دینا کہ نیک نیک سارے انسان ہون گے، او یاد جن کی تائے قرآن ہون گے، روپنی تشاخل قرآن ہون گے، روپنی تشاخل قرآن ہون گے، حافظ محمد گوندلوی تے حافظ عبدالمنان ہون گے، مولانا شریف صاحب الہ‌آبادی گھومن گے، مولانا شریف صاحب الہ‌آبادی گھومن گے، یزدانی تے علامہ احسان ہون گے، یزدانی تے علامہ احسان ہون گے، یزدانی تے علامہ احسان ہون گے، سوچ بول دی تے خیال بول دائے، سوچ بول دی تے خیال بول دائے، ہر جگہ رب دا کمال بول دائے، سوچ بول دی تے خیال بول دائے، ہر جگہ رب دا کمال بول دائے، جتھے جتھے عمر صدیق بول دینے اتھے سادہ کفر زوال بول دائے، غنی دی سخاوتاں دا عرشاں تے چرچا
اج بھی سخی بے مثال بولدا ہے نعرے میرے آقا دیاں یار بڑے لائے نے نعرے میرے آقا دیاں یار بڑے لائے نے تے جڑا میں اگے جملہ پیش کرن لگا جنوں علامہ احسان الہی ذہین رحمت اللہ علیہ دے نال یزدانی شہید رحمت اللہ علیہ دے نال پکا تے سچا پیار ہے اللہ دی قسم مینوں خوش کرن واسطے سبحان اللہ نہیں کہنا میری جماعت تے علماء کرام نو خوش کرن واسطے نہ بولیا جے جنوں سرکار نال پیار ہے جنوں سرکار دی نعت نال پیار ہے نبی پاک دے جان سارا نال پیار ہے علامہ احسان الہی ذہین رحمت اللہ علیہ دے نال پکا تے سچا پیار ہے تڑپ کے سبحان اللہ کہہ دینا سوچ بول دی تے خیال بولدا ہے ہر جگہ رب دا کمال بولدا ہے جتھے جتھے عمر صدیق بول دے نے اوتھے سدا کفر زوال بولدا ہے غنی دی سخاوتاں دا عرشاں تے چرچا اج وی سخی بے مثال بولدا ہے نعرے میرے آقا دیاں یار بڑے لائے نے نعرے میرے آقا دیاں یار بڑے لائے نے علامہ احسان الہی ذہین رحمت اللہ علیہ دے نارا ساڈا گھر بال بولدا ہے ساڈا گھر بال بولدا ہے علامہ احسان الہی ذہین رحمت اللہ علیہ دا نارا ساڈا گھر بال بولدا ہے دشمن کولوں دے یاراں نوں بچاؤندا غار وچ مکڑی دا جال بولدا ہے غار وچ مکڑی دا جال بولدا ہے اپنے بنایا نی جلوں کو گل بندی اپنے بنایا نی جلوں کو گل بندی توجہ توجہ اپنے بنایا نی جلوں کو گل بندی رب دے بنایا لوک سارے گل بندی اپنے بنایا نی لوک گل بن دی رب دے بنایا لوک سارے گل بن دی اور قسم خدا دی قسم خدا دی او تائیوں اللہ دی توفیق نال ربانی پیا بولدا اے